إن الله كان عليكم رقيبا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين اور دوڑو اللہ دی مغفرت دی طرف اور اودی جنت دی طرف وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اس جنت دی طرف جدی چڑھائی زمین و آسمان دے برابر ہے اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ او جنت تیار کیتا گیا اللہ دا تقوی اختیار کرنے والے آواز سے اللہ دا ڈر رکھنے والے آواز سے ہمیں قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی معزز اور محترم بھائیوں بزرگوں قابل قدر ماؤں بہنوں اللہ تعالیٰ نے انسان کو راہ ہدایت چلان واسطے دو طریقے اختیار فرمائے نے ایک اپنا ڈر دے کے اور دوسرا جنت دا طمع اور لالچ دے کے کسی بھی انسان کو منان دے بھی ایک ہی دو طریقے نے یا انسان ڈر نال من جاندہ ہے یا لالچ اور طمع نہ من جاندہ ہے اللہ نے مختلف مواقع تے بندے نو منان دی کوشش کی تھی ہے کتے رب نے عذابات جہنم دا تذکرہ فرمایا کہ میرا بندہ جہنم دے عذابوں کو ڈر کے تے میری عبادت کر لے کتے اللہ نے جنت دا تذکرہ اور جنت دیا نعمتاں دا تذکرہ فرمایا تاکہ میرا بندہ جنت دا طمع کر دیا میں عرش والے رب نو راضی کر لے اور دو ہی ٹھکانے میں مرن تو بعد یا داخلہ جنت دا مل جائے گا
یا پھر اللہ دے جہنم دا انسان ایندھن بن جائے گا، تیسری کوئی صورت نہیں۔ دو ہی رستے نے، ایک شیطان دا رستہ ہے اور دوسرا رحمان دا رستہ ہے۔ رمضان دا اج آخری جمعہ، شاید زندگی اندر اے ماہ، اے مہینہ، اے دی خیر و برکات دوبارہ ساڑھے چو کسے دے حصے آئے گی اور کسے دے حصے نہیں آئے گی۔ اساں تساں رمضان دے روزے رکھے، قیام اللیل، نماز تراویح ادا کی تھی۔ ان ساری چیزاں کا مقصد ہے کہ اللہ راضی ہو جائے، گناہ معاف ہو جان، جہنم تو نجات مل جائے اور جنت کا داخلہ مل جائے۔ جدو کوئی بندہ مزدوری کر دے، شام تک محنت کر دے تے شام نو انہوں خوشی محسوس ہوتی ہے کہ شام نو میری دیہاڑی دے پیسے مینوں مل جان گے، مہینے بعد میری پے مینوں مل جائے گی، تنخواہ مل جائے گی، میں معاملات دیکھ لواں گا۔ اساں اللہ دی مزدوری کی تھی ہے، محنت کی تھی ہے، اور میرا یقین آندا ہے کہ خاندانی بندہ کسے دا حق رکھ دا، او دے کل محنت کرو، کوشش کرو، شام تک مزدوری کرو، اگرچہ وچ غلطی ہو جائے اور وہ غصہ بھی آ جائے، شام نو وہ کام ختم ہوندہ ہے تے کہندہ چل یار او جانے ماڑا بندہ یہ دا حق رکھ کے میں کی کر لانگا، 1500 دی منو کی ضرورت ہے، کی اوقات ہے، یہ دا نظام چل جائے گا۔ شہنشاہ دا شہنشاہ، بادشاہ دا بادشاہ، جدے ریس ہی کوئی نہیں، جدہ مقابلہ ہی کوئی نہیں۔ اور یار کیویں ہو سکتا ہے کہ اسی رمضان بھوکے رہ کے پیاسا کٹ کے پردہ گزار لئیے، رمضان کو اس طرح برداشت کر لئیے گرمی دے اندر، رات گھنٹہ ڈیڑھ گھنٹہ قرآن دیا تلاوتاں سنیے۔ میں نہیں سمجھدا کہ مالک ساڈا حق رکھ لے گا، رب حق ضرور عطا کرے گا اور ساڑھی اوقات نالو ود کے عطا کرے گا۔ اسی اپنی حیثیت نہ عبادت کیتی ہے، اس مالک عزو سما نے اپنی حیثیت دے نال سانو اجر عطا کرنا ہے۔ اس واسطے امید رب کو لو اچھی رکھیے، توقع پیاری رکھیے۔ آئیے ذرا وہ رحمان آپ اپنے جنت کی طرف بلا رہے ہیں۔ آج ذرا بڑی محبت دے نال رمضان دے اس سال دے الوداعی جمعے نو سماعت فرما لو تے اپنے دل وچ رب دے جنت دا پیار پیدا فرما لو۔ قرآن بڑی محبت دے نال استعمال فرما کے لے جانا۔ آواز ہوندی ہے اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک کا نام آئے درود پیار نہ پڑھنا، محبت نہ پڑھنا، ذوق نہ پڑھنا، شوق نہ پڑھنا، جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رب دا قرآن آیا فرمایا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ فرمان دینے توڑو جنت
جنت دی طرف وساریو الی مغفرت من ربکم اوے گناہ کرنے والیو بدیاں کمانے والو نمازاں دے اندر سستی کرنے والو زکاتاں ادا نہ کرنے والو آئے رمضان دے روزے نہ رکھنے والو اللہ نو راضی نہ کرنے والو رب نو نہ منانے والو مالک دیاں حکم و دولیاں تے کمر کسنے والو وساریو الی مغفرت من ربکم اپنے رب دی رحمت دی طرف او دی بخشش دی طرف او دی مغفرت دی طرف دوڑ لگا دیو جلدی کر دیو رب دی رحمت دی طرف حالے تک حاصل نہیں کیتی تے چند دن باقی نے چند ایام باقی نے اللہ دیا رحمتاں او دے کولوں سمیٹ لو او دے سامنے آج ہاتھ پھیلا لو اللہ دن بڑے تھوڑے رہ گئے نے راتاں بھی چاندے کرے گئیاں نے دن بھی چاندے کرے گئے نے اللہ میں کچھ نہیں کما سکیا ربا جاندے جاندے مہمان دی قدر کرنا چاہنا وساریو الی مغفرت من ربکم دوسرے نمبر دے فرمایا وجنت ارض السماوات والارض جنت دی طرف دوڑ لگاؤ جنت دی طرف جان دا رستہ بناؤ کیسا پیارا جنت ہے کتنا کو بڑا جنت ہے فرمایا ارض السماوات والارض اس جنت دیاں وسعتاں او دیاں لمبائیاں چوڑائیاں اے زمین و آسمان دے برابر نے اتنا بڑا جنت اللہ نے تیار کیتا ہے کنا واسطے نہ سنیاں واسطے نہ وہابیاں واسطے نہ دیوبندیاں واسطے فرمایا اعدت للمتقین وہ جنت میں اپنے متقین بندیاں نو عطا کرنا ہے جڑا اپنے آپ دے ٹھپا لگا لے اہل حدیث دا آکے میں جنت جٹور جانا کرے بھی کچھ نہیں پھر آکے میں جنت چلے جانا ہے اپنے آپ دے مور لگا لے اہل سنت دی آکے میں جو مردی کرا من مانیاں کرا میں جنت جانا نا نا رب فرمان دینے او اعدت للمتقین میں تے اپنا جنت فرما برداراں واسطے بنایا ہے اپنے کولوں ڈرن والیاں واسطے بنایا ہے اپنے متقین بندیاں واسطے بنایا ہے اللہ سونیا ذرا سانو دسو نا کون متقین ہوندے نے انہاں دیاں خصوصیات کیا نے اللہ فرماندے نے الذین ينفقون فی السراء والسراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ فرماندے نے پہلی صفت انہاں دی ذرا سن لو دھیان نال او لوگ نے متقین جو خرچ کردے نے اللہ دے رستے اندر الذین ينفقون جڑے رب دے عطا کردہ مال جو خرچ کردے نے یا میں اس طرح نہ کہلا ساتھیو وہ اپنے اللہ دے بندیاں دیاں سہریاں دا انتظام کردے نے افطاریاں دا اہتمام کردے نے غریباں دے فطرانے دا انتظام کردے نے انہاں دیاں زکاتاں دا اہتمام کردے نے غریباں نو کپڑے بنا کے دے دیندے نے انہاں نو جُتیاں خرید کے دے دیندے نے انہاں دے گھراں دے اندر راشن پا کے دے دیندے نے رمضان دا مہینہ آ جاندا ہے
لوکاں دے چولہے جلا دیندے نے کسے دے دودھ دا انتظام کر دیندے نے کسے دے دہی دا انتظام کر دیندے نے کسے دیاں روٹیاں دا انتظام کر دیندے نے کسے دی سبزی دا اہتمام کر دیندے نے الذین ينفقون فی السراء والضراء تنگی وچ بھی خرچ کردے نے تے خوشحالی وچ بھی خرچ کردے نے اپنے حالات بہتر ہون یا برتر ہون یا بدتر ہون خرچ ہر حال وچ کردے نے پیسے تھوڑے ہون پھر بھی خرچ کردے نے بہت کمان تے پھر بھی خرچ کردے نے ہر حال وچ اللہ دے متقین بندے جنتی بندے ہر حال وچ مال خرچ کردے نے ایسا نہیں کردے حالات تنگ ہو گیا تے سب تو پہلے مسجد دا چندہ بند کر دیو کاروبار چ پریشانی آ گئی سب تو پہلے مسجد دی رسید نہیں بند کر دے کسے ماڑے بندے دا تعاون بند نہیں کر دے فرمایا ينفقون فی السراء والضراء ہر حال وچ مال اپنا خرچ کر دینے تے اگے ذرا سنو اللہ تعالی دا قرآن رب انہاں دی دوسری خوبی بیان کر رہے ہیں والکاظمین الغیظ اپنے غصے کو پی جانے والے کسے تے غصہ آ جائے اللہ واسطے غصہ پی جاندے نے غصے ختم کر دیندے نے نفرتاں قدورتاں دل وچ پال کے نہیں رکھ دے وہ جنتی بندے دا سینہ ویسے ہی بڑا صاف ہوندا ہے او دے سینے وچ حسد نہیں ہوندا کسے نال کسے دی عزت ویکھ کے او بندہ نہیں سڑدا کسے دی شان ویکھ کے او بندہ نہیں سڑدا کسے دا بلند مکان ویکھ کے نہیں سڑدا عزت کسے دی ویکھ نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر عزت کسے دی ویکھ نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پریا کر نام ویکھی کم شریکان دے سکھ مل دے نال نصیبان دے سکھ مل دے نال نصیبان دے او اللہ دے بندے کسے دے بارے اپنے دل وچ میل نہیں رکھ دے غصہ پی جاندے نے اگے اللہ تیسرا وصف بیان کر دے نے فرمایا والعافین عن الناس لوکاں نوں معاف بھی کر دیندے نے غصہ پی لیا پھر اگلا کم میں ہن دلوں معاف بھی کر دیتا ہے یہ نہیں چل یار میں صلح کر لئیے میں غصہ مکا دیتا ہے پر بولنا میں اس بندے نہ کوئی نہیں سلام میں یہ دنال کوئی نہیں لینا یار کیویں دی صلح کر لیا اللہ فرمان دینے والعافین عن الناس جنتی شہزادیاں دی خوبی ہے کہ لوکاں نوں معاف بھی کر دیندے نے تے اگے کی واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والے انہوں پسند کر دے اللہ محبتاں کر دے جڑے بندے اے کام کر دے نے نا اللہ نو بندے بڑے پیارے لگ دے نے وہ نواز رب نے اپنا جنت بنا یار جو تو میں جنت جانا چاہنے ہیں نا تے کم از کم اے خوبیاں اپنے اندر ضرور پیدا فرما لو تے اگے انہاں دی صفت سن لو اللہ فرمان دے نے والذین اذا فعلوا فاحشۃ او ظلموا انفسهم ذکروا اللہ فاستغفروا لذنوبہم جدو ہونا بندیاں کو لو غلطی ہو جاندی ہے کوئی برا کم ہو جاندہ یا اپنی جانا دے ظلم کر لیندے نے تے دو کم کر دینے ذکر اللہ
اللہ نو یاد کرتے نے اودا ذکر کرتے نے غلطیاں لے کے مالک دے دروازے تے آ جاندے نے فاستغفروا لذنوبہم اپنی غلطیاں دی رب کولوں معافی مانگدے نے اللہ کولوں بخشش دا سوال کردے نے وَمَن يَغْفِرُ الذُّنُوبَ إِلَّا اللَّهُ کون جڑا اللہ تو بعد گناہاں نو بخش دیندا کوئی نہیں بخشدا رب معاف کردا وَلَمْ يُصِرُّوا عَلَى مَا فَعَلُوا وَهُمْ يَعْلَمُونَ فرمایا جس غلطی نال جو غلطی ہو جاندی ہے پھر اپنی غلطی تے اڑ کے نہیں بیٹھ جاندے غلطی کر کے غلطی تے پکے نہیں رہ جاندے فوراً اس گناہ نو چھڑ دیندے اللہ فرماندے نے اولئک جزاؤہم مغفرۃ من ربہم وجنات پھر کہہ دیو فرمایا انہاں دا بدلہ انہاں دا ثواب انہاں دا صلہ کیے انہاں واسطے رب دی مغفرت تے اس رب دا جنت رب کہہ رہا جنت انہاں واسطے اگے اللہ فرماندے نے تجری من تحتہا الانہار خالدین فیہا اس جنت دے اندر نہراں چل دیا میں اور اے ہمیشہ اس جنت دے وچ رہن گے آئیے قرآن دا اگلا مقام سناو پتہ لگ گیا نا ایمانداراں دیاں اے خوبیاں ہون گیاں متقین دیاں اے صفات ہون گیاں سنو میرے آقا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے حدیث قدسی سن لو اعددت لعبادی الصالحین ما لا عین رأت ولا اذن سمعت ولا خطر علی قلب بشر اللہ فرماندے نے میں اپنے متقین بندے واسطے ایسا پیارا جنت بنایا ہے لا عین رات جنوں اج تک کسے آنکھ نے ویکھیا کوئی نہیں جدے بارے اج تک کسے کان نے سنیا کوئی نہیں حقیقی تعریف کوئی نہیں سن سکدا میں جنی مرضی تعریف کر لا اس جنت حق ادا نہیں ہو سکدا میں اودا نقشہ تواڈے سامنے نہیں رکھ سکدا کوئی خطی بیڑی چوٹی دا دور لگا لے لیکن رب فرماندے نے اصل اودا منظر کوئی پیش نہیں کر سکدا ولا سنون سامیات کوئی کانو دے حقیقی پوری تعریف نہیں سن سکدا ویکھنا سننا تے بات دی گل ہے اے تے بڑی دور دی بات ہے اللہ فرماندے نے کسی انسان دا دل دا تصور بھی نہیں کر سکدا اتنا پیارا جنت رب نے بنایا ہے اتنا اعلیٰ اللہ نے بندیاں دا ٹھکانہ بنایا ہے جڑے اپنے رب دی بندگی کرنے والے نے اللہ فرماندے نے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ فرمایا ان ایمانداراں بشارتاں سنا دیو اور روزے رکھن والے اور رب دیاں خوشخبریاں سن لو اللہ فرماندے نے انہاں نو بشارتاں دے دیو اللہ کناں نو فرمایا الذین آمنوا جڑے رب دی ذات ایمان لے کے آئے نے دوسرا وَعَمِلُوا الصَّالِحَاتِ ایمان تو بعد چنگے کام کردے نے نیکیاں کردے نے فرمایا ان لہم جنات تجری من تحتہا الانہار ان واسطے جنت ان واسطے فقات نے جنہاں وچ نہراں چل دیاں نے کلما رزقوا منہا جدوں انہاں نو جنت دے اندر رزق عطا کیتا جائے گا پھل جنت دے کھلائے جان گے آکھن گے اللہ یہ تے اونج دا پھل دتا ہے جویں دا اسی دنیا وچ کھاندے رہے ہاں
یہ تے او دے نال ملدا جلدا ہے رب کہن گے او جنتی بندیو ذرا کھا کے تے ویکھو شکلاں اونج دیاں نے پر سہ کے او دے نال ود کے نے اے مہمان نوازیاں ہو رہیاں نے جنتیاں دیاں کتے اللہ تعالی فرماندے نے ان للمتقین مفازا متقین بندیاں واسطے کامیابیاں نے انہاں واسطے جنت دیاں اوراں نے انہاں واسطے جنت دی شراب طہور ہے اور دنیا دی شراب تو چھڈ دے اللہ جنت دی شراب طہور تینوں عطا فرما دے گا سبحان اللہ جنت دے اندر دودھ دیاں نہراں جنت دے اندر شراب دیاں نہراں جنت دے اندر شہد دیاں نہراں جنت دے اندر دودھ دیاں نہراں اللہ اکبر اللہ کیسا پیارا پانی ہے نہ پانی خراب ہوندا ہے نہ دودھ خراب ہوندا ہے نہ شہد خراب ہوندا ہے وہ ایتھے اتنا مہنگا شہد خریدے ہو پھر بھی خالص نہیں لبدا اللہ فرماندے نے میں جنت وچ نہراں چلا دتیاں نے دودھ لو 150 دا کلو تے پانی دا بھریا لبدا ہے اللہ فرماندے نے جنتی دودھ وچ ملاوٹ کوئی نہیں شہد وچ ملاوٹ کوئی نہیں ہر شے ملاوٹ تو پاک ہے آئیے نبی پاک دا فرمان سنیے نا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان بریدہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اہل الجنت 20 و100 صف سمانون من هذه الامت و40 من سائر الامم جامع الدم دے اندر ہوندا ہے قیامت دا دن ہوئے گا اللہ تعالی کل کائنات نو میدان محشر وچ جمع کر لیں گے اسی تسی بھی اوتھے ہی ہوواں گے ہر امتی اوتھے ہوئے گا تے اللہ پاک ہے جنتیاں دیاں 120 صفاں بنا دیں گے کنیاں صفاں 120 صفاں بن جان گیا اور وہ تواڈی مسجد قباء جنیاں صفاں نہیں ہون گیا اللہ ہی جاندا ہے کتنیاں لمبیاں چوڑیاں ہون گیا 120 صفاں بن گئیاں نے فرمایا 40 صفاں آدم تو لے کے محمد رسول اللہ تک سارے نبیاں دیاں امتاں دیاں 40 صفاں ہون گیا تے کلی میں محمد دی امتیاں 80 صفاں جنت وچ جان گیا یعنی آئے سب تو بعد وچان تے جنت وچ سب تو پہلے اے امت جائے گی تے سب تو زیادہ تعداد وچ بھی ایک ہوئی امت جائے گی بہتی امت جنت وچ جائے گی 80 صفحہ کلی امتیاں نے سبحان اللہ اللہ پاک انہاں دا سانو ساتھ عطا فرما دینا سنو ذرا میرے آقا علیہ السلام دے اللہ دا قرآن آ رہا فرمایا وَلَكُمْ فِيهَا ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم فرمایا جنت تانوں او ملے گا جو تہاڈا دل کرے گا نبی پاک نے فرمایا ایک بندہ اللہ نو کہے گا یا اللہ میں تے کھیتی باڑی کرنا چاہتا یا اللہ میں کھیتی باڑی کرنا چاہنا کوئی جٹ زمیندار کو ارائیں ہوئے گا جدا دل نہیں لگتا فصلوں تو بغیر وائیاں تو بغیر یا اللہ میں جنت وچ کھیتی باڑی کرنا چاہنا اللہ فرمان کے چل کر لے حدیث سے ہوندا ہے ویندیاں ہی نا یہ فصل بیج دے گا فصل تیار ہو جائے گی کٹی جائے گی ایدیاں اکھاں ویندیاں اوتھے اناج دے بول لگ جان گے ڈھیر لگ جان گے اللہ اجلی خواہش بھی پوری کرتا ہے مولانا محمد حسین مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ علیہ اللہ پاک اس اپنے بندے دی قبر تے رحمت فرمائے آندے نے میرے کو ایک بندہ پوچھ رہا ہے مولوی جی اتھے جنت جھوکا بھی لبے گا اوکا بھی مل جائے گا جنت دے اندر مولانا فرماندے نے میں آکھیا بھی نہیں ملنا تے انہیں کہنا بھی یار جو میرا دل کرتا ہو تو جنت دے لب جانا فرماندے نے اوکا لب جائے گا آگ دھرن واسطے تینوں دوزخ وچ جانا
اللہ نے جنت وچ سب کچھ عطا کرنا ہے جو انسان دا دل کرے گا. انسان چاہے گا میرے بیوی بچے ہون، میری اولاد ہوئے، اللہ پاک ہوتے بیوی بچے عطا کر دے، اولاد عطا کر دے. اور یاد رکھو نبی پاک علیہ السلام نے فرمایا ہر بندے نو اللہ تے جنت دے 2 بیویاں عطا کرے گا. جڑی 70-72 والی روایت ہے نا شہید نو ملیاں نے 72، عام بندیاں واسطے تے 70 کو نہیں. ایویں ہر بندہ خوش ہو رہا ہے جو تے 70 ہورا ملیاں نا. صحیح حدیث ہے والی کل منہم زوجتان، ہر بندے نو 2 بیویاں ملیں. اور امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنت وچ او ملے گا جو تہاڈا دل چاہندا ہے، او ملے گا جو تہاڈی طلب ہے. فَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَّحِيمٍ. جب سے کر کے نہ تھکے ہونے ہیں روزیاں جو گلے دی بس ہوئی ہوندی ہے، ذرا تسی بھی محبت کریا کرو نال، تسی بھی تھوڑا تھوڑا بولیا کرو. اللہ ذوالجلال فرماندے نے وَتَلَسُّلْ آئِيُن. ایک اور مقام پڑھ رہے ہیں اللہ فرماندے نے وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَتَلَسُّلْ آئِيُن. ایک تے او ملے گا جو تہاڈا دل کردا ہے، تے دوسرا فرمایا جدی خواہش تہاڈیاں نظراں کرن گیاں، جنوں اکھاں ویکھنا چاہن گیاں. ایک اور بڑا پیارا مقام اللہ دے قرآن فرمایا اللہ تے نیک ماں باپ تے بچیاں نو بھی جنت وچ جمع کر دیں گے، آپس سے چلا ملا دیں گے، اللہ ملاقاتاں کرا دے گا. والدین نیک نے، اولاد بھی پچھو نیک ہے، دوواں دی اللہ جنت وچ ملاقات کرائے گا. سبحان اللہ سبحان اللہ. جن ماں باپ نو نہیں ویکھیا، جدیاں ملاقاتاں نہیں ہوئیاں، جدے کول والدین بچھڑ گئے نے، نیک والدین انہوں چاہیے نیکیاں کرے، ماں باپ واسطے دعا کرے، جنت وچ اللہ انہاں دی باہمی ملاقات کرا دے گا. قرآن دا پارہ 27واں سورہ طور دے اندر اللہ نے یہ مسئلہ بیان کیتا ہے. میں اگلی حدیث پڑھا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان فی الجنت لسوقن یاتونہا کل جمعۃ. فرمایا جنت ایک جمعہ بازار لگے گا، جنتی نکلیں گے شاپنگ واسطے، خریداری کرنے واسطے. خریداری ہوئے گی تے بغیر پیسیاں تو ہوئے گی. عید دا سمے ہے نا، ہر بندے دا دل کردا شاپنگ کرن دے، اور پیسے کو نہیں لب دے، تھوڑے لب دے نے. جا کے عورتاں شاپنگ کر کے آندیاں نے، پیسے بہتے لگ جاندے نے، سامان تھوڑا آندا ہے، مہنگائی بڑی ہو گئی ہے جی. لیکن جنت دے اندر میری او ماں بہنوں تے میرے بھائیو اللہ ذوالجلال دے پیغمبر فرماندے نے بازار لگے گا، جنتی اس بازار وچ جان گے تے ٹکا بھی نہیں دیں گے، جو مرضی خرید کے آ جانے، ہر نعمت رب عطا جنت وچ کر چھڈے گا. اور حدیث چاہندا ہے جنتی بازار وچ جان گے تے ایک ہوا چلے گی، ہلکی ہلکی ہوا کھل پے گی، زعفران دی مٹی اٹھے گی. جنت دی مٹی زعفران دی، زعفران کی جلکی انہوں پوچھو بڑی مہنگی ہوندے، زعفران اٹھ کے نا چہریاں تے پوے گی تے اللہ حسن وچ ہور اضافہ فرما دیں گے. ایتھے بندہ نہا کے کپڑے پا کے نا تے باہر نکلے نا گلی دا چکرو مین تک ہو کے آئے گا، کٹا پیندا ہے، بندہ اپنے آپ تو آوازار ہو جاتا ہے، داڑھی چ کٹا، سر چ کٹا. تے جنت دے وچ جائے گا او کٹا جنت دا پے گا، حسن وچ ہور وادا ہو جائے گا. اور اسا اس جنت جانا انشاءاللہ. اے روزیاں دا صلہ ہے، نمازاں دا صلہ ہے، صدقات و خیرات دا، سحر و افطار دا صلہ اللہ نے جنت نو بنایا ہے. تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس بازار وچ جان گے،
ہوا چلے گی تے انہاں دے کپڑیاں تے پے گئے چہریاں تے پے گئے تے نبی پاک علیہ السلام فرماندے نے فَيَزِيدُونَ حُسْنًا وَجَمَالًا چہریاں تے کپڑیاں تے پے گئی اللہ حسن و جمال وچ اضافہ کرن گے فَيَرْجِعُونَ إِلَىٰ أَهْلِهِمْ بداروں ہو کے واپس گھر والیاں کو لان گے تے وہ کہیں گے وَقَدْ أَزَادَهُ اللَّهُ حُسْنًا وَجَمَالًا آکھن گے یار تو اٹھے حسن و جمال وچ اللہ نے اضافہ کر دیتا ہے وہ کہیں گے ساڑھے جان تو بعد اللہ نے تو اٹھے حسن و جمال وچ بھی اضافہ کر دیتا ہے یعنی جان والیاں دا بھی حسن بڑھ گیا ہے گھر والیاں دے حسن وچ بھی اللہ نے اضافہ کر دیتا ہے اور بغیر کریم تو کر دیتا ہے کریم لان دی ضرورت ہی کوئی نہیں مشکل ہی کوئی نہیں بازار گئے نے حسن بڑھ گیا ہے وہ گھرے بیٹھے نے اللہ نے حسن اضافہ فرما دیتا ہے یہ جنت ہے تے آقا فرما دے اس جنت دا دروازہ میں محمد نے کھلونا صلی اللہ علیہ وسلم میں جنت بوئے تے جا کے دستک دیاں گا اندر آواز ہے کہ من انتا کون آیا کون دستک دے رہی ہے آپ فرماندے نے آنا محمد میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا باقی لوکل پیران دا لڑ نہیں پڑھنا لوکل پیران دا لڑ پڑھنا بول دے کیوں نہیں دے کہ پڑھی بیٹھے ہو یہ پڑھی بیٹھے ہو تے چھڑ دے ہو تو اٹھی مہربانی لوکل گڈی جے بندہ لاہور واسطے نہیں پیندا انہیں اوتھے کدے سائیڈ تے لا کے لا چھڑنا ہے اللہ اکبر اللہ بندہ گڈی تے پیندا تے چنگی لبدا جڑی توڑ سواری نو لے کے جاوے بندہ سفر ایویں نہیں کردا یار دا تے اعتبار ہی کوئی نہیں جتھے مرضی لا کے سو جاوے اچھی گڈی تے پیندا تے گل سنو لوکل پیراں دا پلہ نہیں پڑنا ساٹے پیر دے لڑ لگ جو جنت وچ لے کے جائے گا میں انا جی دے مرضی لڑ لگ جا لیکن ایک گل یاد رکھ لے جدو جنت دے دروازے تے جائیں گا اوتے دروازہ بند ہونا ہے کسے دے کہن دے دروازہ نہیں کھلنا نہ امام ابو حنیفہ نے دروازہ کھلونا ہے نہ شافعی رحمہ اللہ نے دروازہ کھلونا ہے نہ امام مالک نے کھلونا ہے نہ احمد ابن حنبل نے کھلونا ہے کسے امام نے نہ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے کسے واسطے جنت دا بوا نہیں کھلنا جنت دا بوا کھلنا تے میرے پیر دے کہن دے کھلنا بدر منیر دے کہن دے کھلنا شیما دے ویر دے کہن دے کھلنا رب دے حبیب دے کہن دے کھلنا جنوں اساں پیر منے سانوں تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دے مولا کمی چھٹی کوئی نہیں سونے نو بنان دے اسی تے ناتا نہیں پڑھ دے لب کے لے آما کہ تو سونا تیرے نال دا کدی نہیں ایسا پڑھی کیونکہ سانو پتہ ہے لب دے رو لیکن اونجدہ لب سکدا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دے مولا کسر چھٹی کوئی نہیں سونے نو بنان دے تے ادھر ویکھ لو ساٹیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب سمجھا گیا تے سیر آسمانوں کر کے راتوں رات آ گیا ایسا کا پیر ہے آقا فرماتے نے میں جنت دے دروازے تے لے کے جانا اور ایک گل اور کراں یہ تے امامہ پیران دی گل ہے نا کوئی نبی بھی میرے نبی تو پہلے جنت سے نہیں جا سکتا قیامت دا دن ہوئے گا صحیح بخاری چ لکھے ہے انبیاء بھی پریشان ہوں گے لوگ بھی پریشان ہوں گے تے لوگ آن گے بابا جی آدم کو تسی ابو البشر ہو پہلے انسان ہو انسانیت باپ چلو اللہ نو آکو ساڑھا حساب دے شروع کرے نا
آدم علیہ السلام فرمان گے لستو ہناکا خطیتن، میں یہ کم نہیں آ سکتا، مینوں ایک غلطی یاد آ گئی ہے، گناہ یاد آ گیا، خطا یاد آ گئی ہے، غلطی یاد آ گئی ہے۔ اللہ نے پوچھ لیا وہ درخت دے لاگے کیوں گیا سے؟ تے میں کیا کہاں گا نہیں نہیں میں نہیں جا سکتا، انج کرو جناب عیسیٰ کول ٹر جو، نبی نوح کول چلے جو، نوح علیہ السلام کول جان گے، وہ بھی اپنی غلطی دا اعتراف کریں گے کہ میں بھی پتر واسطے دعا کی تھی سی۔ موسیٰ کول چلے جو، موسیٰ بھی آکھیں گے لستو ہناکا خطیتن، میں بھی نہیں جا سکتا، میرے کولوں بھی ایک غلطی ہو گئی ہے۔ مکہ ماریا تے بندہ بھی مکہ بچہ تے کام بھی بندہ مار گیا۔ حضرت موسیٰ علیہ السلام جنگی جان سی، مکہ ماریا تے بندہ مار گیا سی۔ تو انہوں پتا ہے کئی بندے ایڈے ماشاءاللہ طاقتور ہوندے نے، ابھی سننے ہاں کہ وہ مجھ نو مکہ مار دے مجھ مر جاندے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے گل کدھر چلی گئی، نبیاں تو مجھ نہ چلی گئی۔ اللہ نبی پاک فرما دے نے پھر نبی موسیٰ تو بعد عیسیٰ کو جان گے، سارے نبیاں کو لوندے آن گے، آخر تے نبی عیسیٰ کو لان گے تے آکھن گے نبی عیسیٰ جی تسی روح اللہ و کلمۃ اللہ، اللہ نے تانوں بغیر پاک تو پیدا فرمایا ہے، تسی ساڈی سفارش کرو۔ تے نبی موسیٰ علیہ السلام فرمان گے او کدھر پھر دے ہو لامبے چامبے؟ سارے نے جواب دے دیتا اب کس طرف کو جائیں اور کس کو سنائیں دکھڑا، مشفق کوئی بتا دے شافع بنے ہمارا۔ تے بندیاں نا وہ آ گئے محمد، وہ آ گئے محمد براق کی سواری، اٹھی صدا حشر سے قربان شاہ سوارا، وہ پیاری پیاری صورت اور میرے نبی کا مکڑا پہنے ہوا ہے جس نے نوری لباس سارا، اور در جبریل وہ فرشتہ سجد ملائکہ کا تھامے ہوا ہے باغیں، دیکھو عجب نظارہ، اور دربار جا رہی ہے حضرت کی یہ سواری، جا کر کر شفاعت اب بخش دے غفارا۔ نبی پاک فرماندے نے سارے مینوں جواب مل گیا تے میرے کو آ جان گے تے میں نال لے کے رب وال ٹر پواں گا۔ سبحان اللہ سبحان اللہ، جتھے کوئی کم نہیں آئے گا اتھے ساڈا پیر کم آئے گا۔ ایک گل نہ کریا کرو، سانو تانے شانے نہ ماریا کرو کہ تسی بے پیرے ہو، تہاڈا پیر ہی کوئی نہیں، تہاڈا مرید ہی کوئی نہیں، تہاڈا مرشد ہی کوئی نہیں۔ اسی آنے ہاں اسی اپنے سٹینڈرڈ دا پیر رکھیا ہے، جگہ جگہ تے کوئی پیر ہے کوئی پیڑ ہے کوئی نری سر پیڑ ہے، ساڈا انہاں نال گزارا نہیں ہوندا۔ عزت کرنے ہاں احترام کرنے ہاں، سانو بڑیاں نے ادب سکھایا، لیکن لڑ نہیں پھڑ دے، اوتھے قیامت دا دن ہوئے گا۔ تے نبی پاک علیہ السلام فرمان گے آجو میں تو انہوں نال لے کے چلا جان، انہاں پیران دے ناؤ تے جھنڈے دسنے انہاں ڈنڈے دسنے، جتیاں چھٹ کے دس جا لیں گا۔ تے میرے آقا علیہ السلام کہنی ہے کہ لوکل سواریاں نہ بنو، نبی پاک دا مرشد پاک دا لڑ پڑو، آقا جنت چلے کے جان گے، جنت دا دروازہ کھولان گے، اے نبی پاک پھر سفارش بھی کرن گے، اللہ دے پیغمبر دی رب سفارش مان گے، 70,000 بندے نو معاف کرن گے۔ آقا فرمان گے اللہ دے نبی کہن گے یا اللہ 70,000 دے بڑے تھوڑے نے، میری امت بہتی ہے، فرمایا ہر 70,000 دے نال ہر 1000 دے نال ایک اور 70,000 ملا لو۔ نبی پاک علیہ السلام فرمان گے میری امت نو اس طرح اللہ پاک 4 ارب 90 کروڑ بندے نو جنت دا داخلہ دے دیں گے۔ تے پھر اس بعد آقا فرمان دے نے میں پھر سفارش کران گا، نبی پاک فرمان دے نے رب اپنے 3 چلو پار کے جنت جہنم جو کڑ کے جنت وچ داخل کر دے گا، 3 حسایات 3 چلو 3 لپاں بھر کے
حدیث جو ہوندا ہے 7 آسماناں نو اللہ اپنی ایک انگلی تے لپیٹ لے تے او دے چلو چکے نہیں آن گے کتے نہ کتے آ نہ جاؤ گے راضی رہن والے سارے یہ رب دی رحمت ہے کتے نہ کتے یا انہاں جڑے بغیر حساب تو اللہ انہاں چ لے جائے سانو تے نبی پاک علیہ السلام فرماندے نے تے آخری بندہ جدو جنت جو رب نو جہنم چوں باہر کڈن گے جنت واسطے تے این جہنم چوں نکلے گا جنت دے دروازے تے آئے گا گیٹ تے پہنچے گا تے جگہ فل ہو جائے گی پیر رکھن دی جگہ نہیں لگدی مسجد ماشاءاللہ بھری ہے نا جی میں حاجی بشیر صاحب بندے نو اگے کے قرار ہے سنا جو آجو جگہ بنا دیو او بندہ بھی دروازے تے آئے گا یہ مینوں لگدا ہے کہ کسی دن بھائی عامر نو اپنا گھر ہی مسجد نو دینا پے جانا تے اللہ نے اینو جا کے کتے ڈیفینس وچ بڑی ساری کوٹھی دے دینی یہ بھی تے دعا کرو نا نبی پاک علیہ السلام نے فرمایا تے اسی دعا کرنے اللہ جنت وچ بھی کوٹھی عطا فرما دے یہ دلو دعا ہے دلو دعا انشاءاللہ دلو دعا ہے کہ اللہ دنیا آخرت وچ مال وچ بھی برکت پائے جان وچ بھی برکت یہ میرا ویر بڑی محبت کرتا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اے آیا نا دروازے تے بندہ تے نظر مارے گا کہے گا یا اللہ تو گیا جنت وچ ٹر جا ایتھے پیر رکھن نو تھاں نہیں لبدا فرمایا گل سن اگر میں تینوں آج جنی دنیا اتنی اس جیسی 10 گنا جگہ عطا کراں 1 2 3 4 5 7 8 9 اتنی جگہ اور عطا کراں جنی دنیا تے پھر خوش آکھے گا یا اللہ کیا تو میرے نال مذاق پیا کرنا ہے یا اللہ کو میرے نال ٹھٹھا کر رہے ہیں تمسخر کر رہے ہیں فرمایا میں رب مذاق نہیں پیا کردا میں تینوں سچ کہہ رہا تے اللہ پاک کی جگہ ایک ادنا جنتی نو سب تو ماڑے جنتی نو عطا فرما دیں گے اتنی جگہ اللہ 10 دنیا جتنی جنت ایک بندے نو رب نے جگہ عطا کرنی ہے جنت عرض السماوات والارض یہ جنت دی چوڑائی زمین و آسمان دیاں وسعتاں نال برابر ہے آئیے ذرا سنیے میرے آقا علیہ السلام فرماندے نے سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم مل کوثر آقا پوچھ دینے جبریل آجڑا کوثر ایک ہی کوثر کی شیعہ فرمایا ذاک نہرن آتا کلّہ محبوب نہر جنت دے اندر جیڑی رب نے توانو عطا کرنی ہے اور کوثر دے وچوں نہراں نکل کے حوض کوثر جو پانی آ رہا ہوئے گا وہ میرے آقا نہر بھی آقا نو اگے حوض کوثر بھی میرے آقا نو نبی پاک علیہ السلام نے فرمایا ہے حدیث لنا شد بیاضم من اللبانی اس نہر دا پانی کوثر دا پانی دودھ نالوں سفید ہوئے گا شہد نالوں مٹھا ہوئے گا دے برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا یہ نہر دا پانی حوضے کو سر جا رہے ہیں تے آقا علیہ السلام فرماندے نے میں بیٹھا ہوں گا یہ جنت دے اندر آقا فرماندے نے میں پیار رہا ہوں گا لوکاں نو پانی تقسیم نہر جنت دے اندر ہے آقا فرماندے نے میں حوضے کو سر دے ہوں گا نال ابو بکر عمر صدیق ہوں گے صدیق و فاروق نال ہوں گے تے نبی پاک فرماندے نے برتن آب خورے سونے دے ہوں گے میں بک بھر کے پیالے بھر کے صدیق فاروق نو دواں گا یعنی انج کہہ لو میں پیالے بھر کے صحابیاں نو دیاں گا تے صحابی بھابیاں نو دیں گے کوئی یقین نہیں اے اپنے آپ تے کوئی یقین نہیں اور دے گا اللہ یار اور سارے نو دے گا کلے بھابیاں نو نہیں جیڑا میں اگے گل کیتی ہے نا جیڑا متقی ہے جیڑا تقوی گزار ہے وہ جو بھی ہے اللہ سب نو عطا کرے گا نبی پاک فرما جیڑا مصطفیٰ علیہ السلام دے لڑ لگ گیا نا رب نے انہوں عطا کرنا ہے فرمایا میں صحابہ نو دے رہا ہوں گا کہ میرے امتیاں نو پھیلا رہے ہوں گے تے گل سن لو ذرا ایک امت آئے گی لوگ آن گے جماعت آئے گی
इन्हां दे चेहरे चंद दी तरह चमकदे होणगे ते फरिश्ते दरम्यान विच दीवार हायल कर देंगे। ए नहीं ओ उम्मत तेरी, आका कहणगे आउण दिओ मेरे उम्मती लगदे। पता देना नबी पाक ने फरमाया, सहाबा ने पूछया महबूब तुहानू असी तुहाडा सानू पता किवें लगेगा, तुहानू पता किवें लगेगा अपने उम्मतियां दा? फरमाया उन्हां दे वुजू वाले जिहड़े आज़ान है ना है चमकदे होणगे, मैं इत्थों पहचान लवांगा अपने उम्मतियां। ते जिन्हें नमाज ना पढ़ी वुजू ना कीता वो किवें सियाणिया जाएगा नबी पाक नू? इस वास्ते वुजू नमाज ते आका फरमानगे आउण दिओ बंदे ते मेरी उम्मत ही लगदे ने। ते नबी पाक नू आख्या जाएगा, बुखारी पढ़न लगा, इन्नका ला तदरी मा अहदसु बादका, महबूब तुहानू नहीं पता तुसी आ गए सो तुहाडे बाद इन्हां दीन विच नवे नवे काम शुरू कर ले सन। ए नहीं ओ उम्मत तेरी अहमद प्यारिया, ए पाक रसूला तेरा इन्ना उजाड़िया, नवियां नवियां रस्मां कट तेरा दीन बिगाड़िया। ज़ाहिर नमाज़ां पढ़ दे अंदर गुमराहिया, जिहड़ा दीन विच बिदअत करेगा उन्होंने उसे कौसर ते रोक लिया जाएगा। दीन वो मनो जिहड़ा मुस्तफा ने दस्सिया, ईदां उन्नियां करो जिन्नियां नबी पाक ने दस्सियां ने, नमाज़ां उन्नियां पढ़ो जिन्नियां नबी पाक ने दस्सियां ने, रोजे उन्ने रखो जिन्हें नबी पाक ने रखे। ते नबी पाक अलैहिस्सलाम फरमानगे गल मुका देइए, आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक जन्नतियां नू जन्नत विच ते जहन्नमियां नू जहन्नम विच, ते मौत नू भी ज़बा कर दिता जाएगा, मौत नू मौत आ जाएगी। जहन्नमी जहन्नम विच मरनगे भी नहीं ते जीओगे भी नहीं, ते जन्नती जन्नत विच जिंदा ने मौत नहीं आएगी। पूरा इस्तकबाल करेंगे नाहनुल खालिदान फला नमूतु अबदा, ओए आउण वाले हो जन्नतियो असी हुण तुहाडे कोल तुसी साडे कोल हमेशा रहना, कदी मौत नहीं आएगी, असी हमेशा ही जिंदा रहांगे। नाहनुर राज़ियान फला नस्खतु अबदा, असी तुहाडे ते हमेशा खुश रहांगे, कदी नाराज नहीं होवांगे। बड़ा खप तप के आ गए, इधरों मनांदा सी उधरों रुस जांदी सी, उधरों मनांदा सी उधर अरमानियां जन्नत दियां हूरां, असी तुहाडे ते कदी नाराज भी नहीं होना ते कदी असी बूढ़े भी नहीं होना, हमेशा दी जवानी ओ जन्नत जिंदे विच हमेशा जवानी, जिदे वे ओ जन्नत जिंदे विच हमेशा जवानी, जिंदे विच मचली दी पहली मेहमानी, और जन्नत जिदे विच नगमे तयूरा, जिदे विच जवाना कंवारियां हूरा, हुरा कादियां ने तस्वीरां कटियां मुसव्वर, जिदा कर सकदा नहीं कोई तसव्वर। अल्लाह पाक आवाज देंगे ओ जन्नतियो और कुछ चाहिदा जे नहीं, अल्लाह बड़ा कुछ लब गया है, जहन्नम तो बचा के तू सानू जन्नत विच दाखिल कर दिता है। या अल्लाह एक थोड़ी गल है, तू साडे चेहरियां नू जहन्नम तो बचा के स्याह होण तो बचा के सफेद कर दिता है। अल्लाह फरमान के मांग लो और कुछ मांग लो, नहीं अल्लाह सब कुछ मिल गया है। फरमाया एक शय ते हाले मेरी कोई नहीं, मैं तुहानू कुछ देना चाहना। जन्नती हैरान होंगे, अल्लाह और पता नहीं की देना चाहते ने। नबी पाक अलैहिस्सलाम फरमांदे ने अल्लाह एक बाजार विच इन्हां नू जमा कर लैणगे, पहली गल रब इन्हां नू ये दसणगे ओ जन्नतियो मैं तुहाडे ते हमेशा वास्ते राजी हो गया वां, कदी नाराज नहीं होना। रब दी रज़ा बड़ी चीज है। अगे अल्लाह पाक दे पैगंबर ने दसिया है इन्हां जन्नतियां नू अल्लाह पाक एक जगह ते जमा करके ते अपना दीदार भी करा देंगे।
اللہ اپنا دیدار جنتیاں نو کرا دیں گے، نور دے سارے پردے ہٹ جان گے، اور جدوں اللہ دا دیدار کران گے خدا دی قسمیں دکھ سارے بھول جان گے، اور دنیا دیاں زندگی دیاں تکلیفاں بھول جان گی، اللہ دا دیدار ہو جائے گا۔ کیا نظارے نے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتے رحمتاں دے چل دے فوارے ہون گے، اوتے ون تے سونے ویرا پھل ہون گے، اوتے ون تے سونے ویرا پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے، وچ لگے کستوری دے کار ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی اوز جوانی ہوے گی، لیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ ایک گل سن لو، کیڈا سونا کیڈا سونا کیڈا سونا سما پر بہار ہوے گا، کیڈا سونا سما پر بہار ہوے گا، جدوں اللہ پاک دا دیدار ہوے گا، ایتھے چکن والے ایتھے چکن والے اوتھے سارے ہون گے، ایتھے چکن والے رب نو پویندے، ایتھے چکن والے رب نو پویندے اوتھے سارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ انشاءاللہ تعالی اللہ میرے تواڈے نصیب وچ لکھ دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔